اٹھویں کلاس the واقعہ ہے۔ میں اٹھویں کلاس وچ پڑھدا ہم۔ اس دور وچ اساں چٹی وردی پیندے ہاسے۔ قبلہ راہ افتخار صاحب توجہ کریسو، بسم اللہ۔ چٹی وردی اساں پیندے ہاسے۔ اس دور دے وچ حکومت دی طرفوں استاداں نوں آرڈر آئے کہ بچے چٹی وردی گندی کر باہندے۔ خاکی وردی اس دور دے وچ آئی۔ خاکی وردی اس دور وچ آئی۔ استاداں آرڈر کیتے کہ 15 دناں دے اندر اندر ہر بچہ اپنی وردی چینج کر لوے۔ پورے سکول اپنی وردی چینج کر لئی۔ پورے سکول وچوں ہک سٹوڈنٹ دی وردی چینج کوئی نہ ہئی۔ ملک سمیع کڈان، او میں ہاں۔ واہ واہ۔ اسمبلی دے وچ استاد پی ٹی صاحب کھلوتے ہن، انہاں مینوں باہر سدیا، انہاں آکھیا، توں چوکھا نواب ایں؟ استاداں نوں تاں نہیں نا پتہ، غریب ہے، مزدور دا پتر ہے، نہیں لے سکدا۔ استاداں مینوں 15 سوٹیاں گنویاں، 15 دیہاڑیاں دیاں ماریاں۔ انہاں آکھیا، جے اگاں نہ پا کے آسیں تاں 16 سوٹیاں لگسن۔ میں اماں کول روندا گیا، میں آکھیا، اماں، ہن استاد مریندن، وردی لے دے۔ میری والدہ ہک صندوق دے وچوں چٹا کاٹن دا پرانا سوٹ ٹکیا ہویا مینوں کڈھ دتا۔ ونج میرے پتر، رنگ کرا لیا۔ اس دور وچ میں 3 روپے دا رنگ کرا لے آیا۔ رنگ کرا کے لے آیا۔ نلی آلیو، وردی تے رنگ چڑھ گیا ہئی، سلائی سچی ہئی، سلائی تے رنگ نہیں چڑھیا۔ ہائے، ہائے، ہائے۔ خاکی وردی تے چٹی سلائی واضح طور تے نظر آندی پئی ہے۔ حسرت صاحب، جلے سکول وچ گیا، اسمبلی آلیاں میں تے ہوٹنگ کیتی، میں برداشت کر گیا۔ جدوں میں اپنی کلاس وچ گیا نا، تے میرے کلاس فیلو میں تے ہوٹنگ کیتی، تے اتھے رو پیا۔ روندا بیٹھا، استاد آئے، استاد آکھیا، پترا، روندا کیوں ہے؟ میں کہیا، استاد جی، ایہہ میرے اپنے کلاس فیلو ہن، میرے نال باہندے ہن، ایہہ وی میرے اتے طنز کریندے۔ استاد آکھیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ ہائے ہائے، تاڑی، تاڑی اک دفعہ زوردار، واہ واہ، واہ واہ۔ بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ کجھ بننا ای تاں قابو ہو، مضبوط ہو۔ استاد میری کن تے ہتھ رکھ کے ایہہ گل کیتی۔ استاد دے تھاپڑے آکھیا ہا آزمائشاں توں گھبراویں نہیں۔ واہ واہ۔ استاد دے تھاپڑے آکھیا ہا آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں۔